فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وعلى آله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. تھوڑی جی آواز کھول دو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن أبي ذر رضي الله عنه قال أوصاني حبي بخمس أرحم المساكين وأجالسهم وأنظر إلى من هو تحتي ولا أنظر إلى من هو فوقي وأن أصل الرحم وإن أدبرت وأن أقول بالحق وإن كان مرا وأن أقول لا حول ولا قوة إلا بالله. 8/8/2025 دا خطبہ جمعہ ہے. گرمی دی شدت ہے. اور میں سمجھنا کہ آج اہل ایمان دی حدت ہے. دعا ہے کہ اللہ شدت دی گرمی اندر تھوڑا سب دانا اپنے دربار قبول فرمائے. میری حاضری بھی اللہ قبول فرمائے. وقت مختصر ہے. میں صرف ایک حدیث دا ترجمہ تو ساڑھے گوش گزار کرنا ہے.
میرا خیال ہے کہ بڑی مشکل دے نال میں ایک حدیث ہی تانوں سناواں گا۔ اے حدیث مسند احمد بن حنبل دی حدیث دا نمبر 21849۔ حدیث دے راوی سیدنا حضرت ابو ذر رضی اللہ عنہ، نبی پاک دی 281 احادیث دے راوی۔ سند دے اعتبار نال حدیث بالکل صحیح ہے۔ سند کہندے نے السند طریق الحدیث وہو رجالہ الذین رووا، یعنی اونا راویاں دا نام، اونا محدثین دا نام سند جو امام تو لے کے نبی علیہ السلام تک پہنچن، اور اس دا دوسرا نام اسناد ہے۔ والمتن منتہا الیہ الاسناد، تے جتھے جا کے سند مک جائے اس تو بعد جو عبارت شروع ہوئے انہوں کہندے نے متن۔ سیدنا حضرت ابو ذر رضی اللہ عنہ فرماندے نے کہ اوصانی حبی، میرے محبوب نے میں نو وصیت کی تھی۔ بھئی تواڈا محبوب کون ہے؟ جدا محبوب مال ہے، جدا محبوب جائیداد ہے، جدا محبوب دولت ہے، جدا محبوب سونا چاندی ہے، جدا محبوب کوئی عورت ہے، جدا محبوب دنیا دی پراپٹی ہے، جدا محبوب او دی بیوی او دی اولاد ہے، او نہ بولے جدا محبوب آمنہ دلال ہے، او گج کے کہے محمد ماشاءاللہ صلی اللہ ہو۔ بھئی تواڈا محبوب کون ہے؟ ذرا بولو نا، میں نے دسو۔ ساری کائنات نالو ود کے توانو کدے نال پیارے؟ پکی گالے تو پھر قرآن سن لو نا۔ فرمایا قُلْ إِنْ كَانَ آبَاؤُكُمْ، جدا محبوب مصطفیٰ او سبحان اللہ کہہ دو جانا کہہ قُلْ إِنْ كَانَ آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين۔
عاشقین مولانا دے نے جنہ دلاں وچ حب نبی دی اللہ سانو نصیب فرمائے اے جنہ دلاں وچ حب نبی دی چانن نور ایمان عالی شان انہاں دے رتبے تے لنگ گئے آسمان حب نبی دی جس دل اندر قدم مبارک پاوے اس دل تائیں قرب حضوروں درجہ دیتا جاوے اگے سننا ذرا مولانا فرماندے نے جس نے نافرمانی کی تھی اللہ سنو بچائے جس نے نافرمانی کی تھی کم کیتے من مانی او قد پار سلامت گیاں ڈوب گیاں وچ پانی میرے محبوب نے میں نو وصیت کی تھی قادی کس گل دی بے خام سے 5 چیزاں دی کنی چیزاں دی لسنو ذرا دھیان نال نمبر 1 نبی پاک نے میں نو پڑھایا میں نو سمجھایا میں نو لکھایا کی ارحم المساکین وَأُجَالِسُهُمْ کہ میں مسکینہ تے رحم کراں ماڑیاں تے ترس کراں وَأُجَالِسُهُمْ میں انہاں دی مجلس اختیار کراں تکڑیاں کول تے سارے ہی بندے نے وڈیاں کول تے سارے ہی بندے نے مزہ تادے بندہ ماڑیاں کول بھی بیٹھیا کرے ارحم المساکین میں مسکینہ تے رحم کراں غریبہ تے رحم کراں میں ماڑیاں تے رحم کراں توجہ میرے وال ایک کاٹے وادے ہوندے ہی رہندے نے اگو تار سڑ دی پئی ہے اصلے چھنا گناہ توڑا بھی کونی جدو بندہ جنگل دے بادشاہ نو تاڑ لے نا نکی جی مسیحت بھئی جنگل دا بادشاہ بڑا ہی تھلے دی بند کر دیتا ہے نبی پاک نے فرمایا ارحم المساکین میں رحم کراں اللہ سنو رحم کرن دی توفیق عطا فرمائے پتہ نہیں تھے میں جمعہ پڑھانا وہ کنال دی مسجد تے 4 منزل ہے تے لالو آپ پہ حساب پھر یہ تے صرف محبت ہے توڑی میں موڑ نہیں سکیا ورنہ میں جمعہ کی تھو دینا بار ارحم نبی پاک نے فرمایا میں رحم کراں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یرحم اللہ من لا یرحم الناس جیڑا مخلوق تے رحم نہیں کردہ خالق ہو دے تے رحم نہیں کردہ ایک کرابی نبی پاک دی خدمت چایا آدھے سونیا انکم تقبلون صبیانکم میں وکھیا ہے
تسی بچیاں نو چم دے ہو، بچیاں نو بوسو کنار کر دے ہو، بچیاں نو چم دے چٹ دے ہو، اسی تے کدی نہیں بچیاں نو چمیا۔ میرے آقا فرماندے نے اوہ بدبختا جے تیرے دل وچوں رب نے رحم کھچ لیا ہے تے محمد تیرے واسطے کی کر سکدا ہے؟ کہہ دو صلی اللہ ہو۔ آئے حدیث بخاری دی، ماں دی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے، میں ایک دن کلی گھر اندر، نبی پاک موجود نہیں، ایک بی بی آئی آکے میرے گھر دا دروازہ کھڑکاں دیئے، میں بوا کھولیا تے اونے دو نکیاں نکیاں بچیاں چکیاں نے اندر آ گئی، آدھی ہے اور نبی دے گھر والے ہو، میں پکھیاں کئیاں دنہ تو پکھیاں تے میں نو کھانو کچھ دے دے ہو۔ ماں جی عائشہ فرما دیا نے بی بی تینو نہیں پتا جو اس گھر آئی ہیں جس گھر اندر کئی دن دیوہ نہیں بلدا، آج اس گھر آ گئی ہیں جس گھر اندر تے دو مہینے روٹی نہیں پکدی، پر میں بھی مصطفیٰ دی بیویاں، میں بھی صدیق دی بیٹیاں، میں نو بھی عائشہ کہندے نے، میں نو بھی حمیرہ کہندے نے، میں نو بھی صدیقہ کہندے نے، میں نو بھی طاہرہ کہندے نے، میں نو بھی زاکیہ کہندے نے، میں بھی عابدہ وا، میں بھی ساجدہ وا، میں بھی راکیہ وا، میں نو بھی خطیبہ کہندے نے، میں نو بھی معلمہ کہندے نے، میں نو بھی مربیہ کہندے نے، نی بی بی میں تینو نہیں موڑاں گی۔ ماں دی عائشہ فرما دیا نے میں سارا گھر پھولیا، سارا گھر چھانیا، سارا گھر ویکھیا، کوئی شے نہ ملی سوائے ایک سکی کھجور دے۔ حدیث تمر دا لفظ ہے، تمر کہتے ہیں سکی کھجور۔ اماں جی عائشہ فرما دیا نے میں وہ کھجور اٹھا کے او بی بی دے حوالے کر دینیاں، او کھجور میں بی بی نو پکڑا دینیاں۔ ماں جی عائشہ فرما دیا نے میں ویکھ رہیاں، میری آنکھاں دے سامنے بی بی نے کھجور دے دو ٹوٹے کیتے، بی بی نے کھجور دے دو ٹکڑے کیتے، ادھے کھجور ایک بچی نو کھوا دیتے تے ادھے دوجے نو کھوا دیتے۔ آپ بکھی رہ کے الحمدللہ پڑھ دیئے، اللہ دا شکر ادا کر دیئے، رو دی میرے گھروں چلی جان دیئے۔ ماں جی عائشہ فرما دیا نے اس گل دا میرے تے بڑا ہی اثر ہویا، میں بھی بے کے رونے شروع کر دینیاں۔ دیر بعد نبی پاک آئے، آمنہ دلال تشریف لے آئے تے نبی نے میں نو روندے ہوئے کیا، آپ فرما دینے حمیرہ رون دے کی مانے نے نی میری صدیقہ، رون دے کی مانے نے نی میری سیدہ، رون دے کی مانے نے نی میری عائشہ، رون دے کی مانے نے۔ تے میں ساری گل نبی پاک نو سنا دینیاں تے نبی پاک بھی بے کے میرے نال رون لگ پے۔ تے تھوڑی دیر بعد آقا فرماندے نے اے میری حمیرہ نی میری عائشہ گل سن لے، من بطولیا بشی من هذا البنات فاسن الیہن کل له سترا من النار۔ نی عائشہ
جنوں اللہ بیٹیاں ہی بیٹیاں عطا کر دے وے جنوں اللہ دھیاں ہی دھیاں عطا کر دے وے جنوں اللہ بیٹیاں اندر بیٹیاں دے کے جنوں رب آزما لوے جنوں رب دیاں دے امتحان چھپا دے وے او صبر کرے تے اللہ کولوں اجر تے ثواب طلب کرے آمینہ دلال نے فرمایا قیامت دے دن او بیٹیاں اس ماں باپ واسطے جہنم دی اگ تو آڑ بن جان گیا اے یہ ارحم المساکی میں رحم کرا مسکینہ تے رحم غریبہ تے رحم اللہ سنو توفیق دے ماڑیاں تے رحم گوانڈیاں تے رحم ہمیاں چھوٹے بچیاں تے رحم بچیاں تے اپنیاں بیٹیاں تے رحم میں تینوں ایک حدیث سناوا اے حدیث صحیح مسلم دی راوی حضرت انس بن مالک بجان باقی سب ٹھیک ہے سپیکر بٹ ٹھیک کر یہ بدلے بعد آواز کے جی کٹ لیندہ ہے انہیں سمجھ نہیں آ رہی حالانکہ میری آواز بات کر کے چیک کر لو میری آواز الحمدللہ بالکل ٹھیک ہے تو جو نہیں چل رہے انہوں کرو بند انشاءاللہ چونکہ کھلو کے بندے میرا جمعہ سنن کے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حدیث مسلم دی راوی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ آقا فرما دینے من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامت انا وہو قضا فی الجنہ آپ نے فرمایا جنہوں اللہ نے دو بیٹیاں عطا کی تیاں انہوں نے پالیا انہوں دی پرورش کی تھی انہوں دی تربیت کی تھی انہوں کھلایا انہوں پلایا انہوں دین پڑھایا اور جوان ہو گئیاں تینے کنل متھے لا دیتے پاک پیغمبر فرما دینے قیامت دا دن ہوئے گا او بندہ رب دی جنت اچ میں محمد دا گوانڈی بن جائے گا صلی اللہ ایدن آئی رحم اللہ رحم کرن دی توفیق دے پہلی وصیت ارحم المساکین میں مسکینہ تے رحم کراں تے دوسری وصیت نبی پاک نے جڑی میں نو فرمائی آپ نے فرمایا وَأَنظُرُ إِلَىٰ مَنْ هُوَ تَحْتِي وَلَا أَنظُرُ إِلَىٰ مَنْ هُوَ فَوْقِي آپ نے فرمایا اے ابو ذر جدوں بھی تم ویکھیں اے گل بڑے پتے دی جے بڑی کم دی گل جے الہ آباد والے ہو گیلن تو آن والے ہو چونیاں تو آن والے ہو ارد گرد تو آن والے ہو شدت دی گرمی اندر بین والے ہو اللہ دے قرآن دے لاڈلے ہو پروانے ہو رب دے بندو اے سن لو نبی پاک نے میں نو وصیت فرمائی اے ابو ذر تو جدوں بھی ویکھے اپنے تو نیویاں وال ویکھیا کر اپنے تو اچیاں وال نہ ویکھیا کر اللہ نیویاں وال ویکھن دی توفیق دے جدوں ویکھنے کنو ویکھنے اپنے تو نیوے نو اچے نو ہائے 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 ہائے
जे तेरे कोल घर है ना, तेरे कोल छत ते कदी किसी दी कोठी ना वेखी, कदी कोठी ना वेखी। तेरे कोल कच्चा घर है, कदी किसी दा बंगला ना वेखी। ओए ओनू वेखी जेड़ा विचाया किराया ते धक्के खांदा फिरदा। अल्लाह घर भी नेमत है ना। दुआ करो जिन्हां कोल घर नहीं, अल्लाह घर अता फरमाए। मैं एक दिन कह रहा सा अकबर साहब जे तू नबीना है ना ते कदी परेशान ना हुई, कदी ओना वल ना वेखी जिन्ना दे कामल आला ने, कदी ओना वल ना वेखी जिन्ना दे मुकम्मल आला ने, कदी अपने तो वड्डियां वल, अपने तो आला वल, अपने तो कामल मुकम्मल आला वालियां वल ना वेखी। ओए कदी अखां वालियां वल ना वेखी, कदी उन्हां दे बारे ना सोची। जे सोचना ही ते उन्हां दे बारे सोचिया कर जेड़े नबी ने हो के ते बाजारां विच थक्के खांदे फिरदे। ओए कमलिया, ओ तैनू रब ने की कुछ नहीं दिता। सब तू वड्डी दौलत कुरान तेरे कोल, कहो अल्हम्दुलिल्लाह। सब तू बड़ी दौलत हदीस तेरे कोल, सब तू आला दौलत अल्लाह दी तौहीद तेरे कोल, सब तू आला दौलत और मियां नबी दी सुन्नत तेरे कोल, अल्लाह दा दीन तेरे कोल। दीन दी वजह तू तेरियां इज्जतां, तेरे तराम, तेरी बल्ले बल्ले, तेरे वकार, दीन दी वजह तू सब कुछ। लोग अगे पीछे गड्डियां लैके आ जाते ने, कदी किते जुमा पढ़ा रहे हैं, कदी किते तकरीर कर रहे हैं, कदी किते जलसे ते जा रहे हैं। ये दीन दियां बरकतां ने। कदी उन्हां दा भी सोचिया कर जेड़े बाजारें च धक्के खांदे ने ते कोई उन्हां दी बाह पकड़न वास्ते तैयार नहीं। ओ साइकिल वालिया, मैं गल कर रहा तेरे नाल। ओ साइकिल वालिया, कदी किसी दी मोटरसाइकिल ना वेखी। ओए मोटरसाइकिल वालिया, कदी किसी दी गड्डी ना वेखी। ओए पैदल चलन वालिया, कदी साइकिल वाले वल ना वेखी, कदी ओदे वल ना वेखी। और जेड़ा मोटरसाइकिल ते चढ़िया फिरदा है, कदी ओदे वल ना वेखी। जेड़ा गड्डियां झूटदा फिरदा है, कमलिया ओदे वल वेखिया कर जिदियां दोवें लत्तां ही कोई नहीं। अपने तू नीवियां वल वेखिया कर, उच्चियां वल जिदों तू नीवियां वल वेखेगा ना तो फिर की होएगा। अल्लाह फरमाते ने ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम। हाय कुरान तेरे तो मेरी जान कुर्बान, हाय कुरान तेरे तो मेरी औलाद कुर्बान, मेरा अंग अंग कुर्बान, मेरा लू लू कुर्बान। अल्लाह शिद्दत दी गर्मी अंदर नादाना कबूल फरमा। अल्लाह इन्हां दा बैठना कबूल फरमा। रब्बा पसीने दे कतरे गिर रहे ने, डिग रहे ने। अल्लाह एक एक कतरे दे बदले गुनाह माफ करके इन्हां दे नाम अमाल च नेकियां लिख दे। अल्लाह एक एक कतरे दे बदले जन्नत साडे दर्जे बुलंद कर दे। अल्लाह फरमाते ने वा इज़्ताज़ना रब्बुकुम ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम व ला इन कफरतुम इन्न अज़ाबी लशदीद। सुभान अल्लाह, सुभान अल्लाह। वाह कुरान, वाह कुरान। दुआ करो अल्लाह सुन अपना शुक्र गुजार बंदा बना। किनिया बातां हो गई माशाअल्लाह। इहदा मतलब है तुसीं गर्मी च बड़े एक्टिव हो।
ہاں تو پھر عربی میں بھی پڑھ لیا کرو گرمی اچھی اللہ وہ یہ بھی رب دی نعمت ہے سردی بھی نعمت ہے گرمی بھی لإیلاف قریش ایلافہم رحلۃ الشتاء والصیف فلیعبدوا رب ھذا البیت الذی اطعمہم من جوع وآمنہم من خوف۔ تیسری چیز آپ نے فرمایا وَأَنْ أَصِلَ الرَّحِمَا وَإِنْ أَدْبَرَتْ نبی پاک نے میں نے وصیت کی تھی میں صلہ رحمی کراں میں رشتہ داریاں نو ملا کے رکھاں رشتہ داریاں نو جوڑ کے رکھاں میں رشتہ داراں نال پیار کراں اپنی بہناں نال بیٹیاں نال چاچیاں نال تایاں نال پھپھیاں مامیاں نال جناب گوانڈیاں نال محلے داراں نال برادری نال پنڈ والیاں نال شہر والیاں نال میں تعلق بنا کے رکھاں وَأَنْ أَصِلَ الرَّحِمَا وَإِنْ أَدْبَرَتْ پاویں میرے رشتہ دار میرے تو دور دور ہی کیوں نہ جان پر میں انہاں نو سینے نہ لا کے رکھاں میں انہاں نو ایک ہی آندھا ہے لے اے بڑا چودھری ہے ساڑھے گا ٹکر نہیں پکتا میں سلام لے پر امو کر لیا چودھری نے ان ساری زندگی میں اس ظالم نال مسافہ نہیں کرنا کہو اور تو کہتا دیندار ہے کہ تو کسے دین والے نو بے کے منہ پرا کر لے سلامی نہ لمیں مسافہ ہی نہ کریں تو کہتا دیندار ہے تو کہتا مولوی ہے اور نہیں لیندہ تلال سلام نہیں لیندہ مسافر نہیں کردہ گھنٹے بعد یا 2 گھنٹے بعد یا اگلے دن جتھے ملے تو پھاڑ کے انہوں سینے نہ لالی پھرے تو دیندار اے صلہ رحمی اور میاں صلہ رحمی بہت بڑا عمل ہے پتہ ہے نا ماں جی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم ہراتوں واپس آئے کتھوں ہرات غارے وہ کتھے مکے کتھے اللہ تھنو بھی مکے لے جائے اللہ تھنو مدینے لے جائے آمین کہہ دو میں سپیکر چل گیا ہے تے گل آگئی مکے دی تے میں پھر کیوں نہ کہہ جاؤں چلی اس دیسن اوے سار بنا ہائے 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 اوے پاگا والے ہو چلی اس دیسن اوے سار بنا تے جتھے کیتا حبیب اللہ ٹکانا یہ تو انہوں نے پتا ہوں نا جڑا انتظام کر دینے پھر گرمی میں انتظام کرنا ایک سوکھا کام نہیں یہ بڑا اوکھا کام ہے یہ بڑا مشکل کام ہے اس واسطے پریشان نہیں ہونا نہ انہوں نے پریشان کرنے اے پکھا رہن دیو چلیں اس دیسنو اللہ تھوڑی مدد فرمائے چلیں اس دیسنو اے سار بان جتھے کیتا حبیب اللہ ٹکانا میرے بابل ہائے میرے بابل جدوں دی جائیں میرے بابل جدوں دی
جائیں میں اللہ جی ساڑا مل پا دیں میرے بابل جدوں دی جائیں میں خدا جانے تیرے سنگ لائیں میں جے پر مولانا خلیق صاحب کنگن پوری صاحب میر صاحب جے پر میرے الہ آباد والوں میرے بھائیوں میریوں بہنوں میریوں بیٹیوں جے پر تمہارا اڑاری جے پر تمہارا اڑاری کرو زیارت جتانے کرم یاری اللہم صلی علی سیدنا محمد وعلا آل سیدنا محمد وبارک وسلم وصلی علیہ آپ نے فرمایا وَأَنْ أَصِلَ الرَّحِمَ وَإِنْ أَدْبَرَتْ پاویں میری برادری والے میرے رشتہ دار میرے تو دور دوری کیوں نہ جان پر میں انہوں سینے نہ لاواں میں انہوں پیار کراں میں انہوں محبت کراں میرے محبوب ہراتوں آئے پہلی دفعہ جبریل نو مل کے آئے آپ پریشان نے گھبرائے نے اداس نے ڈرے نے آپ فرما دینے او میرے گھر والے او نی میری خدیجہ زملونی میرے تے چادر پاؤ میرے تے کمبل پاؤ ماں دیا شاہ صدیقہ میرے محبوب تے کمبل پاندیاں نے تھوڑی دیر بعد ڈر ختم ہویا خوف ختم ہویا ماں دی ساری گل پوچھ دیا نے تے نبی پاک بیان کر دیں دینے تے ماں دی خدیجہ فرما دیا نے میرے سونیا میرے پیاریا کلا واللہ ما یخزیک اللہ ابدا سونیا کدی فکر نہ کریں کدی غم نہ کریں کدی پریشان نہ ہوئیں ما یخزیک اللہ ابدا اللہ تھانو قدیمی ضائع نہیں کرے گا اللہ تھانو قدیمی رسوا نہیں کرے گا اللہ تھانو قدیمی برباد نہیں کرے گا کلا واللہ ہے کلا بانی میری اممہ کلا واللہ ہے کلا واللہ ہے ذرا پڑھ لونا مل کے کلا بڑے پیارے جملے بڑے پیارے کلمے جڑے میری اممہ دی زبانی چون نکلے ذرا پترو دہرا لو کلا واللہ ہے ما یخزیک اللہ ابدا سونیا جد جیویں ہو میرے سونیا جوانیاں مانے ہو میرے پیاریا لبیاں زندگیاں مانے ہو میرے سونیا اللہ دی قسمیں اللہ دی قسمیں اللہ دی قسمیں اللہ تینوں قدیمی ضائع نہیں کرے گا کیوں گلت تصل الرحمہ پہلی گل لے وے سونیا تسی سلا رحمیاں کر دے ہو کی کر دے ہو اللہ ضرور صلہ رحمی کرن دی توفیق دے بس میں اگے نہیں جانا ان اصل الرحمہ و ان ادبارت آمد ابن ماجہ دی کدی سناوا
بخاری دے الفاظ بھی دی تائید کر دینے آمنہ دلال جناب محمد اچھی کہہ دیو نا پھر کہہ دیو گرمی لگی دے ہائے یہ اللہ واسطے کہہ رہے ہو بھی نہیں اچھا دلوں کہہ رہے ہو تجرہ کلمہ پڑھے آجے نا جس مصطفیٰ دا دامن پڑھے ہے اور کسی گرمی دی پرواہ نہ کریا کرو حبس دی پرواہ نہ کریا کرو پکھے چلن تے پاہمیں نہ چلن جیڑا تھوڑا نبی جی دا کلمہ پڑھے ہے وہ دا حالے بے کھلیاں لفلات بچ ساری رات میں خواب صورت سونی سجدے اندر ہنجھوں بارش پاوے چہرہ بڑا سونا ہے صورت بڑی سونی ہے مورت بڑی سونی ہے شکل بڑی پیاری ہے لیکن حالے میں کھلیاں نفلاں دے وچ ساری رات بہاوے اوہ صورت سونی سجدے اندر ہنجھوں بارش پاوے جان اکیلی یار نہ بیلی ایش آرام نہ کوئی اس غم دے اندر حضرت کولوں قضا نماز نہ ہوئی قضا نماز جے کردہ یونس حکم کرے رب سائیں میں پیٹ مچھی بچ قیدی رکھا روز قیامت تائیں ہائے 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 عربی والے بھی کہہ گئے عبداللہ بن رواح کہہ دو رضی اللہ ہو نبی دا صحابی وہ بھی کہندہ ہوندہ سی اٹھاؤ ذرا بخاری پڑھو ذرا بخاری حدیث دا نمبر 1155 وہ بھی آندے ہوندے سن وفینا رسول اللہ ہے یتلو کتابہو اذن شک معروف من الفجر شاتئو اران الہدا بعد الامان فقلوبنا به موقنات انما قال واقعون یبیت یجافی جنبہ ام فراشی استثقلت بالمشرکین المزاجع سانو رب نے او رسول دیتا ہے جدوں فجر طلوع ہوندی ہے جدوں فجر دیاں کرنا پھٹ دیاں نے کہ ساڈا مصطفیٰ قرآن دیاں تلاوتاں کر رہا ہوتا ہے او نبی ہے جنہیں سانو انیاں نو راہ وکھائی انیاں نو راہ وکھائی سانو نبی نے انو راہ وکھائی سانو پلیاں نو راہ وکھائی راہ الہدا العما اور جنہیں سانو انیاں نو راہ دسی فقلوبنا به موقنات انما قال واقعو ساڑھے دل اس بات دا یقین کر دے رہے جو محمد مصطفیٰ نے کہہ دیتا ہے وہ حق ہے جو مصطفیٰ نے کہہ دیتا ہے وہ حق ہے وہ سچ ہے صلی اللہ علیہ وسلم لکھ دے کروڑ واری صلی اللہ علیہ وسلم اگے فرما دینے یبیتو یجافی جنبہ ام فراشی
ہائے یبیتو یجافی جنبہ عن فراشی اذ تشکلت بالمشرکین المزاج ہائے دا ترجمہ کاش کے تھانو عربی ہوندی ہوندی صحابی کہندے جدو پچھلی رات ہوندی ہے دنیا ساری ستی ہوندی ہے تے ساڈا مصطفیٰ جاگ کے رٹھے رب نو منا رہا ہوندا ہے ہائے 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 صلی اللہ دنیا ستی ہوندی ہے محمد امت لئی جاگ کے دعاواں کر رہا ہوندا ہے کیسا نبی ہے وَأَنْ أَصِلَ الرَّحِمَ وَإِنْ أَدْبَرَتْ کنیا چیزیں ہو گئی ہیں تین جمعہ دا ٹائم کاش کے میرا رب کڑی روک دیندہ میں آج رج کے تین نال گلہ کر لیندہ میرے سوڑے ہاں میں تینو آج اپنے دل دے دکھڑے سڑا لیندہ پر جو اللہ نو منظور ہے وہ سڑا کے جامہ گا چوتھی چیز آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَأَنْ أَقُولَ بِالْحَقِّ وَإِنْ كَانَ مُرًّا بے حق کما کی کما کی بولو تاڑی زبان تے بھی آ جائے میں کی کما حق کما اپنی مسجد اندر بگانیاں سٹے جاتے بگانیاں جلسے آتے جمعے دے خطبے اندر تقریر اندر بازار اندر گلیاں اندر محلے اندر پنڈ اندر شہر اندر اپنے اندر بگانے اندر اور میں حق کما باویں کوڑے ہی لگے بولو میں حق کما پاویں تو کیوں میں حق کوڑا ہوندے ہیں نا حق کوڑا نہیں ہوندہ کئیانو کوڑا اونج لگ جاندے کئیانو کوڑا تے میں تے کہندے آئی رہنے کو انشاءاللہ او بولو میں تے کہندے آئی رہنے اپنے اندر بگانے اندر سجنہ اندر یار اندر اپنے بیاری اندر خون دے پیاسے اندر میں تے آکے کہنے پاویں بولو کوڑا لگ جائے ہوندہ نہیں لگ جاندے ہوندہ نہیں اے ویکھونا جنہیں کدی دودھ نہیں پیتا ڈبے تے پلے ہے فیڈر پیندہ رہا ہے ماں دا دودھ نہیں پیتا عام بازاری دودھ تے پلے ہے اکبر اسد کو لا گیا یا مینوں نے اپنی مسیطے بلا لیا میں دودھ دا گلاس پار کیوں نو پیا دیتا یا میں دیسی کیوں دا چمچا او دے موے چپا دیتا پہلے نہیں انہیں پیتا او دا میدہ خراب ہو گیا انہوں ٹٹیاں لگ گئیاں انہوں پیجس لگ گئے بولو یہ وچ میرا قصور دودھ دا قصور دیسی گھیو دا قصور او میاں قصور تے او دے میدے دائے بولو قصور تے او دے
میدے دائے تے میں تے اللہ دے فضل و کرم نال جتھے بھی گیا میں خالص دودھ پیاندیاں رہنا ہے میں دیسی کیوں دے چمچے پر بھر کیوں دے منہ وچ پاندیاں رہنا ہے کو انشاءاللہ پاوے انہوں چنگا لگے تے پاوے نہ لگے پاوے میدا برداشت کرے تے پاوے اور پاوے ہضم ہوئے تے پاوے میں تے چمچہ پر کیوں دے ہوئے جب پانا ہی پانا ہے کئی ٹھینگا دے مولوی بیمار ہو جاندے نے انہاں دے میدے ہو جاندے نے خراب کئی مولوی ٹھیک موڑ دے جب انہاں دے میدے گڑبڑ ہوں دے نا وہ پھر میں نو بلا دے میں ایک چمچہ دینا دیسی کیوں دا کئی سال تک پھر میدے ٹھیک رہیں دے ایندی ہے نا ایندی ہے نا ایک پھیرا لانا ایک وڈا سارا چمچہ پار کے نا پورا کلو نہیں آدھی کلو دی لوڑ نہیں پئی ایک چمچہ پار کے مولویہ دے منہ وچ پا دے نہ لایا مولویو پھر کئی سال انہاں دے میدے خراب نہیں ہوندے اللہ دے فضل و کرم نال اے حق دعا کرو اللہ کے قائم دی توفیق عطا فرمائے آخری تھے پنجویں بات وَأَنَّقُولَ لَا حَوْلَ وَلَا قُوَّةَ إِلَّا بِاللَّهِ میں ہر ویلے پڑھدا رہا تسی بھی پڑھو نا ذرا لا حول سارے پڑھو نا ابو ہریرہ فرماتے ہیں میں بالکل مختصر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا لا حول ولا قوت الا باللہ اے رب دی جب جنت دا خزانہ ہے پڑھو ذرا لا حول آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا کلمہ لا حول ولا قوت الا باللہ اے دے اندر رب نے 99 بیماریاں تو شفا رکھی گل مکائی ذرا پڑھو لا حول مسند احمد دی حدیث عبداللہ بن عمر رضی اللہ عنہ آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اے کلمے کہندہ اے دعا پڑھدا ہے پڑھو ذرا لا الہ الا اللہ واللہ اکبر وسبحان اللہ والحمد للہ اگے اچھی کہہ لو سارے کہہ لو وَلَا حَوْلَ وَلَا قُوَّةَ إِلَّا بِاللَّهِ آمنہ دلال نے فرمایا او دے گناہ باویں سمندر دی جھگ دی برابر کیوں نہ ہون اللہ سارے معاف فرما دیندے نے آخری حدیث سنن ابو داود راوی حضرت انس امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ گھروں نکلے تے نکل دیا ہویا ہے دعا پڑھے بسم اللہ توکلت علی اللہ اگے نہیں مزہ آیا سارے پڑھنا بار والے بھی پڑھو گرمی بیٹھے نو بھی پڑھو بسم اللہ توکلت علی اللہ اگے لا إلا بالله نبی پاک نے فرمایا عرشن تو آواز ہوندی ہے اللہ فرماتے نے میرے بندے حسبک بس کر دے او میرے بندے بس کر دے ہن تو گھر نو جا رہے ہیں جب تک تو واپس نہیں آئے گا تیریاں حفاظتاں بھی میں کریں گا تے تیرے گھر دیاں حفاظتاں بھی میں کریں گا پڑھو نا ذرا لا حول سارے پڑھو اچھی پڑھو لا
باہر والے بھی ذرا پڑھو لا، میریاں بہناں میریاں بیٹیاں میریاں ماں بھی پڑھو لا۔ ادا مانا ہے وے اللہ گناہوں تو بچیا جا سکتا ہے تیری توفیق نال، اللہ نیکی کیتی جا سکتی ہے تیری توفیق نال۔ لا حولا لا حولا لا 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 حول ولا قوة الا باللہ۔ بس بھائی بس اللہ تنہوں خوش رکھے، اتنے ہی بریک نپ دیو انشاءاللہ ادھار ادھار ادھار، اللہ تنہوں سلامت رکھے۔ اے جمعہ دا ٹائم اینا کوئی ہوندہ ہے، ہاں اینا کوئی ہوندہ ہے جمعہ دا ٹائم، انشاءاللہ جی اللہ نے دوبارہ ملاقات کرائی تھی اتو شروع کریں گے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔